عبادت اضافہ فرماؤ تو سارے صحابان مل کے صلوات پڑھو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، پاک سیداد دشمن تلانت، پاک سیداد دشمن تلانت، صلوات پڑھو سارے صحابان. ستمگروں کو ستم کے سفر میں ماروں گی، جس علیہ دے شہادت دی اج مجلس اس علیہ دے جملے پہ پڑھنا. ستمگروں کو ستم کے سفر میں ماروں گی، بھگا بھگا کے انہیں بام و در میں ماروں گی. ستمگروں کو ستم کے سفر میں ماروں گی، بھگا بھگا کے انہیں بام و در میں ماروں گی. اور اے حسین، کیا ہے تجھ سے یہ جس نے سوال بیعت کا، حسین کیا ہے جس نے تجھ سے یہ سوال بیعت کا، تیری قسم میں اسے اس کے گھر میں ماروں گی. دعا پیا کردان علی بادشاہ دی، عالیہ دی، سیدہ جڑی وطنو ٹری آئی تے زینب آئی، ڈہمی دے دی حسن بن کے حسین مولا نو تسلیاں دیندی رہی. ڈہمی دنی گزریا، آ گئی شام غریباں تے وت عباس بن گئی، جڑی شام آ گئی تے علی بن گئی. من اللہ دی قسم ہے جڈا واپس ولیے تے ام المسائب بن گئی. نانے دے روزے تے آ کے آ دی نبیاں دا سلطان، نانا نانا مبارک ہو وی دین بچ گئی آئی، نانا مبارک ہو وی نسل بچ گئی آئی، نانا ایک لحظہ قبر چوں باہر آویں نہ ویکھ تاں سہی، تیری امت اوناں تیرے پتراں نوں نہیں ماریا جتنا تیری ادھیاں نوں ماریا. جڑی پہلی واری کوفہ آئی تے مرشد علی بول کے فرمائیں دے زینب بچڑا ویکھ اے کوفے دا صدر بازار آئی، رونی آلیا محمل چا دیو بابا دیا مر وجنی بازار وکھی دن پتران اسا پتر نائے ہائے دیا، تیرے حکماں دی تعمیل کیتے آ گھر وچوں باہر گئی. او آلیا سائن تھوڑا ٹریا منظور فرماوے، جتنے مومن مومنات دے اولاد ہیں سائن عمر باب دے اجڑی کو دست کا مالک حیاتیاں دے پتر عطا فرمائے، جتنے مومن و مومنات بیمار نے غیرت دے بیمار دست کا مالک صحت کلی عطا فرمائے. میں حقیر دی دتی ہوئی نوکری بہترین پڑھن والے دی پڑھائی مالک اپنے دربار وچ منظور فرمائے. ساریاں دعاواں دی اک دعا قبر چ ونجیے تے حسین حسین کردے، اٹھی بھی تے علی علی کردے،
مالک فقط امام نے ظہور اشتاجی فرما اللہم صلی اللہ محمد و آل محمد صلوات پڑھو سارے صحبان مل کے اللہم صلی اللہ محمد و آل محمد صلوات ولا ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ بُلَند صَلَوَاتٌ صَلَّى اللَّهُ عَلَى مُحَمَّدٍ وَعَلَى آلِهِ وَصَحْبِهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى عَلِيِّ الْمُرْتَضَى وَسَيِّدَاتِ النِّسَاءِ وَالْحَسَنِ الْمُجْتَبَى وحسین غریب کربلا و اولاد الحسین و اصحاب الحسین و انصار الحسین علیہ السلام مجا خون تہار تڑی گردن دا میڈا ویر نیا بد سیا گردن ویر نیا پنگ تھیا علی آدن ایک دستا کن بدماشاں دا یا سمر گیا سیدہ دا نانے دی امتیاں دتیاں ہوئی شاہانہ سواریاں نانے دی امت دتے ہوئے شاہانہ زیور پا کے آلی آئی کھلوتی ہے میرا دی لاشت کول عالمہ غیر معلمہ دی دیوے کے آدھی کلسوم کل ڈیگر لے میں دے دی رہی لگتا تائی تھائی آئی لا جانے نظر کیوں دیا سائن کلسوم بے کے آدھی زینب بھین معلوم ٹوٹیاں یا برچیاں دا ڈھیرے ٹوٹیاں یا نیزیاں دا ڈھیرے جڑا پتھراں دا ڈھیرے جڑا تیراں دا ڈھیرے یا حسین اتنی گل سننی آئی اٹھ بہن دا انتظار مس کیتا اینج عظیم تو لتھیے جویں عباس لتھا مصروف ہتھاں دے نال برا دی لاش تو پتھر ہٹائے سنے دے ہٹائے ستیر ہٹائے ستلوارا ہٹائی ساجی ریت ہٹائی سے کپی ہوئی گل تے دید پئی ہے سے کپی ہوئی انگلی تے دید پئی ہے ڈا مار کے رو کے آدھی حسین ویر تیرا سر کن گیا حسین ویر تیری اگلی کن گئی آئی کپے گل چوا لئیے میتھوں بعد پوچھے پہلا ڈسا تیری چادر دوجا سوال کپے گل چوایا اٹھ پار
ਸੱਤਰ ਕਦਮ ਤੇ ਜੋ ਆਵੇ ਸੈਣਾ ਦੀ ਇਹ ਵੱਡੀ ਮਜਬੂਰੀ ਬਣ ਗਈ ਆਈ ਹੈ। ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਬਣ ਗਈ ਆਈ ਹੁੰਦੀ